نالو سونا دنیا تے آیا تے جھکدا پہ آئے عرش وی فرش ولے رکھن کون غریباں دی لج آیا جھکدا پہ آئے عرش وی فرش ولے رکھن کون غریباں دی لج آیا بھاویں شاہ تے بھاویں گدا ہوئے کاسا لے کے ہوئے تے بھج آیا ایسا کرم کریم کمال کیتا جو بھی در تے گیا رج رج آیا جو بھی در تے گیا رج رج آیا صدیاں بعد بھی ناصر انج لگدا جویں سونا زمانے تے اج آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید بابا محمد فیصل شاہ صاحب محفل دی زینت بن رہے ہیں اسی انہوں دل دی تھا گہرائیاں دینا اہلا و سہلا مرحبا کہنے تھوڑا پیچھے ہو جا تسی آئے یہ پیچھے ہو گیا بھائی اللہ تبارک و تعالی جل جلالہ کی حمد و ثنا اور حضور نبی اکرم نور مجسم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم کریم اور رحیم بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے کہ اللہ کریم اس مقام تے ساڈا مل بیٹھنا اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے اس محفل دی صدارت آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید بابا محمد فیصل شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ اور ساڈے مہمان خطیب خطیب اہل سنت سرمایہ اہل سنت جناب حضرت علامہ مولانا منیر احمد قادری صاحب میں قبلہ شاہ صاحب اور خطیب صاحب دی موجودگی نو اپنے واسطے سعادت سمجھاں گا اللہ پاک انہاں دا سایہ تا دیر ساڈے سراں تے قائم و دائم فرمائے مبارکباد مستحق نے بابا برکت علی انہاں دے صاحبزادگان کہ جس نے انتہائی محبت و عقیدت دے نال اپنی رہائش گاہ تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دی محفل دا اہتمام فرمایا اللہ پاک دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرمائے اصل خطاب ساڈے مہمان خطیب فرمان گے میں چند لمحات جو اہل خانہ دا خواہش تے آرزو ہے اس کے مطابق گفتگو کراں گا اللہ پاک حقائق سمجھ کے تسلیم کرن دی توفیق نصیب فرمائے میں ذہن لے کے بیٹھا کہ جنہیں تسی بندے ہو انیاں قرآن دیاں ایتاں پڑھ دیں سبحان اللہ تو دوڑا کی ذہن ماشاءاللہ
میرا دل کرتا ہے بھی قرآن دیا اینیاں ایتاں سنا دیواں تے تہاڈا دل لے کرے بھی اسی قرآن دیا اینیاں ایتاں سن لئیے پھر اندازہ لگاؤ ایک مقام تے بیٹھ کے قرآن نے پاک دیاں اینیاں ایتاں پڑھیاں جان اللہ پاک اس مکان تے اپنی رحمتاں دا کس قدر نزول فرمائے گفتگو بلا تمہید شروع پوری توجہ دے نال گفتگو سن لو گے نا اللہ نہ کرے زلزلہ آوے زلزلہ آن تو بعد پہاڑ آدھی جگہ تو ہل سکتا ہے عقیدہ آدھی جگہ تو نہیں ہلے گا بس ضابطہ اے وے قانون اصول قاعدہ کلیہ اے وے کہ جنی دیر تک دو نور نہ ہون کوئی حقیقت نظر نہیں آتی کتنے نور سارے بولیے دو نور انی دیر تک کوئی حقیقت نظر نہیں آتی مثلا سورج دا نور چاند دا نور یا روشنی دا نور اے جناب راڑ دا نور انرجی سیور دا نور تے ہووے لیکن بندے دی آنکھ وچ نور نہ ہووے انہوں کو چیز نظر آوے گی یا کسی حقیقت نو وہ سمجھ سکتا ہے نہیں اچھا آنکھ دا نور ہووے تے اچانک اے نور بند کر دیتا جائے تے پھر بھی انسان نو حقیقت کما حقوہ نظر نہیں آنے میاں صاحب دا شعر سی وہ کہنے لگے انے نو جے سیر کرائی تے سارا شہر بکھایا جے پوچھیا تے آکھن لگیا میں نو کچھ نظر نہیں آیا کیونکہ وہ دے کولے ایک نور ہے سی تے ایک نور وہ دے کولے نہیں سی تو قاعدہ کلیہ ہے کہ جنی دیر تک دو نور نہ ہون کوئی حقیقت نظر آندی نہیں اللہ کریم نے اس قاعدے نو اس کلیے نو اس اصول نو اس قانون نو اس ضابطے نو توڑیا نہیں اللہ کریم نے بندہ مسلمان نو بھی دو نور عطا فرمائے نے قرآن بھی نور ہے اور جنہ دے سینہ مبارک تے وہ قرآن نازل ہویا وہ نبی بھی نور ہے سبحان اللہ بعض لوگ کہندے نے اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نور سن تے پھر انہاں دیاں زلفاں کالیاں کیوں سن نور کالا ہوندا ہے بولیے نہیں نور تے چٹا ہوندا ہے سفید ہوندا ہے روشن ہوندا ہے وہ کہندے نے اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نور سن تے پھر انہاں دیاں زلفاں کالیاں کیوں سن اسی کہنے جب قرآن نور تے پھر قرآن دیاں 17 کالیاں کیوں نے قرآن دیاں 17 کالیاں کیوں نے اگر قرآن دیاں 17 کالیاں ہون تے قرآن دی نورانیت فرق نہیں آندا اسی طرح مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں زلفہ مبارک اگر کالیاں ہون تے حضور دی نورانیت وچ بھی فرق نہیں آندا حدیث بخاری جبریل علیہ السلام حضور کو لے آئے سفید رنگ دے کپڑے پہن کے آئے شدید ثیاب الشعر سیاہ رنگ دے کالے گھنے سیاہ رنگ دے کالے زلفاں وال لے کے آئے جبریل علیہ السلام نو سارے مندے نے کہ نور نے اگر جبریل کالیاں زلفاں لے کے انسانی شکل دے وچ حضور کو لے آن تے انہاں دی نورانیت چ فرق نہیں پیندا حضور دی نورانیت چ فرق کیویں پے سکدا ہے ایک بات کہ جنی دیر تک دو نور نہ ہوں کوئی حقیقت نظر ایک گلاں یاد کرو 3 کرنیاں نے آپا ہوں میں دوسری شروع کرن لگیاں تے بعد چ میں سننیاں نے جڑا اے 3 نہ سنا سکے پھر وہ 6 کلمے سنا سکدا ہے سبحان اللہ سبحان اللہ
جی 6 کلمے نہیں تو پھر میں تو ایک نوت سنا دے دے. باقی یہ آسان یاد رکھو. پہلی بات جنی دیر تک 2 نور نہ ہوں کوئی حقیقت نظر نہیں آتی. دوسری بات قرآن پاک دے اندر جتھے قرآن دا ذکر آیا نا قرآن دی گل آئی اوتھے لفظ انزلنا آیا ہے. کی لفظ آیا ہے؟ یہ 6 حروف بندے نے جڑا ایک مرتبہ انزلنا اپنی زبان چکوے اللہ پاک کو دے 60 گناہ معاف فرما دے گا. سبحان اللہ. قرآن پاک دی گل قرآن پاک دی اندر جتھے بھی آئی یہ لفظ کی آیا انزلنا. اور قرآن پاک دے اندر حضور دی گل جتھے بھی آئی ہے نا اتھے لفظ آیا جاءکم یا بعثا یا ارسلا. ہن قرآن سنو پہلے قرآن دیاں 3 ایتاں قرآن تے پھر 3 ایتاں قرآن دیاں صحب قرآن تے پھر جناب پتہ لگے گا بھی تسی کنہ کو سمجھے ہو. ارشاد فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر. یہ لفظ انزلنا پہ دستا ہے کہ گل قرآن دی ہو رہی ہے. دوجی آیا مبارکہ فرمایا انا انزلناہ فی لیلۃ مبارکۃ. بے شک کساں نے نو برکت آری رات نو نازل فرمایا. لفظ انزلنا دستا پیا کہ گل کدی ہو رہی ہے قرآن دی ہو رہی ہے. تیجی قرآن دی آیا مبارکہ سنو. ارشاد فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا. شک نہیں کرنا اساں نے تہاڈے ولے نور نازل فرمایا ہے. انزلنا تو بعد لفظ نور آوے نور تو مراد قرآن ہے. ہن قرآن دیاں 3 ایتاں صحب قرآن تے سنو. ارشاد فرمایا یا اہل الکتاب قد جاءکم رسولنا. اے اہل کتاب شک نہیں کرنا تہاڈے ولے ساڈے رسول آ گئے نے. رسول 313 لیکن لفظ جاءکم دسدا پیا ہے کہ 313 رسولاں وچوں گل حسین دے نانا جان دی ہو رہی ہے. تیجی دوسری آیا مبارکہ حضور دے بارے فرمایا لقد جاءکم رسول. لفظ جاءکم دستا پیا کہ گل حضور دی ہو رہی ہے. تیجی قرآن دی آیا مبارکہ فرمایا قد جاءکم من اللہ نور. جاء تو بعد نور آیا گل حضور دیئے. انزلنا تو بعد نور آیا گل قرآن دیئے. پتہ لگیا اللہ کریم نے مسلمان نو حضور دے غلاماں نو 2 نور عطا کیتے. قرآن بھی نور اور صحب قرآن بھی نور بن کے آئے. سبحان اللہ. 6 قرآن دی آیتاں ہو گئی ہیں بندے تسی 100 کو بیٹھے جی. سبحان اللہ. یہ تے گل سی ہن چونکہ ماشاءاللہ قبلہ شاہ صاحب نال تے ساڈے خطیب نال انہاں نوں انزلنا تے جالی گل. ہن تیجی گل آخری گل تے پھر گفتگو آپا ختم کر لینی ہے تے پریشان بھی نہیں ہونا بھی ایڈی جلدی بھی نہیں. تیجی گل ہن میں تہاڈے کولوں بالکل تہاڈیاں سمجھاں چ انشاءاللہ آ جائے گی. حدیث مبارکہ سنو تے عقیدہ لو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الحدید بالحدید یفلح. حضور فرماتے ہیں لوہا لوہے کو کاٹتا ہے. لوہا لوہے تو علاوہ کٹ کے بکھاؤ کوئی دانت نہیں کٹے گی. لوہا لوہے نو کٹدا ہے. ہیرا ہیرے نو کٹدا ہے اور نور نور نو کٹدا ہے. سبحان اللہ. پھر دوبارہ کہنے لگیا لوہا لوہے نو کٹے ہیرا ہیرے نو کٹے اور نور نور نو کٹے. حضور دی بارگاہ وچ لوگ آئے کہنے لگے اگر واقعی تسی اللہ تعالیٰ دے سچے نبی جے پھر چن کٹ کے وکھاؤ. کی کٹ کے وکھاؤ؟ چن کٹ کے وکھاؤ. مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے انگلی دا اشارہ کر کے
चन दो टुकड़े कीते हुन चन की है पूरी तवज्जो कर मैं कुरान पढ़ा फरमाया हुवल्लज़ी जअल शम्सा दियाम वल कमरा नूरन अल्लाह दा शक नहीं करना चन भी नूर बनाया है सूरज भी नूर बनाया है कहदा कुलिया याद रखो लोहा लोहे नू कटे हीरा हीरे नू कटे नूर नूर नू कटे हुजूर ने चन नू कट के चन नूर कुरान कह रहे हैं हुजूर ने चन नू कट के दसिया शक नहीं करना जिवें चन नूर है इवें चन नू कटन वाला आमना दा लाल भी नूर नाला नूर बना सुभान अल्लाह सुभान ते मैं हुण कुछ दिनां तो ना बंदियां दा साह भी कढांदा हुंदा साहबजादे बच्चे आए ने पहले तिलावत हुई होगी उस तो बाद 2-3 नाज शरीफ हुई होगी बच्चों ने नकाबत भी की थी तो साहबजाद फिर तुसी सुभान अल्लाह आख आख के थक ते गए होने जे ते मैं कहा भी चलो 10 मिनट तुहाडा साह भी कढा दी हुण अगर तुसी साह कढ लिया ते हुण जनाब जिवें हुण बोले जे इवें ही बोलना सुभान अल्लाह ताकि बंदा को महफिल च समय भी ना सुभान अल्लाह ताकि बंदा को महफिल च समय गल बड़ी खूबसूरत है लोहा लोहे नू कटे हीरा हीरे नू कटे ते नूर अगला सवाल तुहानू एक कट्टन दे वास्ते चीज दा करीब होना जरूरी है सुभान अल्लाह नहीं समझे कट्टन दे वास्ते चीज दा करीब होना जरूरी है वगरना कट नहीं सकते हुजूर जमीन ते चन किथे हुजूर पीर करम शाह साहब अल अजहरी लिखते ने कि चन जमीन तो 3,36,000 मील दूर है 3,36,000 मील दूर चन हुजूर जमीन ते चन आपो ताप दे नाल चमक रहा है हुजूर ने उंगली का इशारा करके चन कटिया ते चन कट के दसिया शक नहीं करना ये चन तुहाडे तो दूर हो सकता है मुस्तफा तो दूर हो सकता नहीं सुभान अल्लाह ये चन मुस्तफा तो दूर हो सकता नहीं बोलो चन मुस्तफा तो दूर हो सकता नहीं और तवज्जो करो मैं मिसाल दे के समझाने की पूरी कोशिश करांगा ताकि दिल दिमाग विच गल बैठ जावे इस चंद दे सामने पत्थर रखो की उची बोलो चंद दे सामने पत्थर रखो चंद जिन्नी दूर सी ओनी दूर है अगर इसे चंद दे सामने हुन नसीबा वाला गल समझेगा अगर इसे चंद दे सामने शीशा रखो आईना रखो शीशा रखो ये चन्न हुन उस शीशे दे अंदर नजर आवेगा ये चन्न उस शीशे दे अंदर नजर आवेगा पत्थर रखो ओना दूर शीशा रखो अंदर नजर आवेगा लोग आंदे ने तुसी कहंदे हो नबी नेड़े वे नबी करीब है ये किवें हो सकता है ओ मदीनातुल मुनव्वरा विच तुसी बुद्धोगी ये किवें हो सकता है मैं कहना जनाब तवज्जो कर तुसी अपने दिलां नू पत्थर ना बनाओ शीशे बनाओ शीशा बनाना दिलां नू तुहाडा काम है मुस्तफा दा तुहाडे दिलां विच आ जाना है मुस्तफा दा कट्टन दे वास्ते चीज दा करीब होना जरूरी याद करो बोलो कट्टन दे वास्ते चीज दा करीब होना जरूरी है मुस्तफा ने चन कट के क्या तुहाडे तो दूर होवेगा मुस्तफा तो दूर हो सकता अगली गल इस तो खूबसूरत है पता नहीं नसीबा वाला बंदा समझेगा ते मैं पता नहीं समझाने दे विच कामयाब ही होना कि नहीं होना चन और सूरज इस जमीन तो 5 गुना बड़े ने
कितना गुना? 5 गुना। कुछ ही बोलो। 5 गुना। चंद और सूरज जिस जमीन तो 5 गुना। तवज्जो करो यार, अजमत मुस्तफा का जुमला देन लग्या। लोग आए जनाबे अबू तालिब को आके कहंदे ने कि ऐ अबू तालिब अपने भतीजे नु रोको कि ये तबलीग ना करे। ये तबलीग ना कर। साडे बुतां नु साडे खुदावां नु बुरा भला ना आखे। जनाबे हजरत अबू तालिब कहने लगे ठीक है मैं अपने भतीजे नु समझावांगा ते फिर मैं गल करांगा। तो जो जनाबे हजरत अबू तालिब मुस्तफा को ले आए ते आके अर्ज करदे ने आका तुसी बुतां नु चलो बुरा ना ही आख्या करो ते तबलीग कर लिया करो। लोग जड़ा महसूस करदे ने। हुजूर ने फरमाया चाचा अगर एक काफर मेरे एक हाथ ते सूरज रखन दूजे हाथ ते चंद रखन। हाय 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 नहीं समझे। तवज्जो सूरज जमीन तो किस कदर बड़ा है ये दोनों मैं समझा चुके हैं कि जमीन तो 5 गुना। हुजूर और हुजूर झूठ भी बोल दे उच्ची बोलो बोल दे नहीं। हुजूर ने फरमाया चाचा अगर ये लोग मेरे एक हाथ से सूरज रखन दूसरे हाथ से चंद रखन मैं फिर भी तबलीग तो बाज नहीं आना। अगर सूरज चंद एडा वड्डा सी हुजूर नु ते पता सी कि मेरे हाथ ये छोटे ने चंद सूरज बड़े ने। झूठ में कदे बोलिया नहीं कि इन्हां ने किसी तरीके रख दिता मेरा हाथ छोटा आया फिर की बनेगा। नहीं हुजूर जानते सी कि सूरज किस कदर बड़ा चंद किस कदर बड़ा लेकिन हुजूर जानते सी कायनात छोटी है मुस्तफा दे हाथों तो भी बड़े है कि नहीं बड़े। सुभान अल्लाह सुभान अल्लाह। मुस्तफा दे हाथ तो भी उच्ची बोलो। मैं कुरान पढ़ने लग्या उच्ची बोलो। मुस्तफा दे हाथ जमीन आसमान शम्सो कमर कायनात दा जर्रा जर्रा जमा करो कायनात छोटी हो सकती है मुस्तफा दे हाथ छोटे नहीं। आपको हजरत साहब किथे लिखे है? मैं क्या जनाब कुरान च लिखे है। पूरी तवज्जो कर जुमला देने लगे फरमाया वमा अरसलना का इल्ला रहमतल लिल आलमीन वमा अरसलना का इल्ला रहमतल लिल आलमीन। लोगों शक नहीं करना मैं अपने नबी नो सारे जहाना दे वास्ते रहमत बना के भेजे है। रहमत बना के भेजे है। रहमत हुजूर दी सिफत है हुजूर दी जात नहीं सिफत रहमत के हुजूर रहमत ने। और जिस नबी दी सिफत जहाना तो वड्डी होगी उस नबी दी जात दा की आलम होगा। जिस नबी दी जात दा ये आलम है सोच के दसो मुस्तफा दे हाथ दा की आलम होगा। मैं अजे भी समझाने दे विच काबिल नहीं मैं फिर कुरान पढ़ना चाहना। फरमाया इन्नल्लज़ीना युबाजिऊना का इन्नमा युबाजिऊन अल्लाह। महबूब जेड़े लोग तेरे हत्थां ते बैत करदे ने ना तेरियां ते नहीं युबाजिऊन अल्लाह अल्लाह दे हत्थां ते बैत करदे ने। यदुल्लाहि फौका ऐदीहिम महबूब जिस हाथ नूं तुसीं कह रहे जे ना कि मेरा हाथ है अल्लाह पाक फरमांदा सोनिया तुहाडा नहीं ये मेरा हाथ है। सुभान अल्लाह तुहाडा नहीं ये मेरा। अल्लाह कह रहे कुरान पढ़े सूरतुल फतहा पढ़िए अल्लाह दा हाथ बड़ा है कि नहीं है? सुभान अल्लाह बोलो। और मुफस्सिरीन ने बड़ी कमाल की गल लिखी वांदे ने कि हुजूर ने अर्ज की थी या अल्लाह जी ये तुहाडा हाथ है फिर मेरा किथे? अगर ये तुहाडा हाथ है फिर मेरा। अल्लाह करीम ने फरमाया कमलिया नु यही ते समझाना हाथ इको ही है उही मुस्तफा दा है ते उही खुदा दा है। सुभान अल्लाह। कायनात छोटी मुस्तफा दे हाथ मुबारक उस तो बड़े। जदों हाथ मुबारक दिए शाने सोच के दसो पूरे बाजू दी की शान होनी। जदों पूरे बाजू दिए शाने सोच के दसो एक तन दी फिर की शान होनी है। जदों एक तन दी इन्नी शान है ते फिर सोच के दसो 5 तन दी कितनी शान है। 5 तन दी कितनी शान कटन दे वास्ते चीज दा करीब होना जरूरी है। मुस्तफा सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने उंगली दा इशारा करके कट के दसिया चन तुहाडे तो दूर हो सकता है मुस्तफा तो दूर हो सकता। ए हुजूर करीब उन्हां लोगां दे ने जिन्हां दे दिल शीशे दी तरह ने। सुभान अल्लाह। जिन्हां दे दिल पत्थर ने
کی نے آئینہ شیشے نے اسی تے کہنے نا کہ حضور ساڈے قریب نے یا حضور ساڈے دل وچ نے تے لوگاں نو پتہ نہیں کی ہوندا ہے صوفیاء تے فرماندے نے کائنات ہی بندے دے دل وچ کائنات ہی بندے دے دل وچ اور یہ گل کیتی ہے سخی سلطان العارفین نے سبحان اللہ ذرا تقریر ویسے میں زندہ لوگاں وچ کر رہا سبحان اللہ فی الحال میں قبرستان چ نہیں بیٹھا تقریر میں زندہ لوگاں چ کر رہا ہوں سبحان اللہ حضرت سخی سلطان العارفین فی رحمہ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے دل دریا سمندروں ڈونگے تے کون دلا دیا جانے ہیرا ہیرے نو کٹ دائی نور نور نو کٹ دائی مدنی پاک سرکار نے چن کٹ کے دسیا شک نہیں کرنا جی میں چن نورے چن نو کٹن والا آمنہ دلال بھی نور بن کے آیا ہے اللہ اکبر توجہ کری مدنی پاک سرکار دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے جدو کلمہ پڑھیا مدنی پاک سرکار فرماندے نے چچا کلمہ پڑھن دی وجہ کیے چچا عرض کر دینے آقا ایک بچپن دی گل یاد اس گل نے جناب میں نو بھارے آئے ترغیب رغبت شوق دلایا ہے میں کلمہ پڑھے آئے مدنی پاک سرکار فرماندے نے چچا گل تے سنا دے چچا گل سنا دے نے عرض کر دینے آقا تسی پنگھوڑے دے وچ آرام پہ فرماندے سی ایک عجیب و غریب نظارہ دیکھیا کہ جس پاسے تہاڈی انگلی دا اشارہ ہوندا سی چن بھی اسے پاسے ہی ہو جاندا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر توجہ کرو پڑھے لکھے دوست احباب موجود نے پوری دنیا تے 7 بر اعظم نے سعودی عرب بر اعظم ایشیا دے اندر بر اعظم ایشیا دے اندر 1000 ملک لا تعداد ملک گنتی تو باہر ملک نے چند دی نظر 1000 ملکاں دے وچوں ملک
عرب تے لگی ہوئی سی ملک عرب دے اندر 1000 شہر نے کتنے شہر نے رب جانے رب دا حبیب جانے چن دی نظر 1000 ملکاں دے وچوں ملک عرب تے لگی ہوئی سی ملک عرب دے اندر کتنے شہر نے لیکن چند دی نظر 1000 شہراں دے وچوں شہر مکہ تے لگی ہوئی سی شہر مکہ دے اندر 1000 گھر گنتی تو باہر گھر نے چند دی نظر جناب 1000 گھراں دے وچوں سیدہ آمنہ دے ویڑے تے لگی ہوئی سی سیدہ آمنہ دے ویڑے اندر کتنے افراد نے رب جانے رب دا حبیب جانے لیکن چند دی نظر مصطفیٰ دے چہرہ مبارک تے لگی ہوئی سی جس پاسے انگلی دا اشارہ ہوندا سی چن بھی اسے پاسے ہی ہو جاتا سبحان اللہ اللہ اکبر توجہ کرو چنوں نو کنے دسیا بلکہ مدنی پاک سرکار تو سوال ہویا آقا راز کیے چن جناب تمہارے اشاریاں تے کیوں چلا سی مدنی پاک سرکار نے فرمایا انی کنت احدثہ ویحدثنی ویلہینی ان البقائے مدنی پاک سرکار فرماندے نے چن میرے نال گلاں کردا سی اسی چن نال گلاں کردے سبحان اللہ تے چن دور کنی 3,36,000 میل دور چن نے اس مقام تے گلاں کردے اور مدنی پاک سرکار نے فرمایا چن میں جناب کسے گل تے رونا چاہندا سا چن مینوں رون نہیں سی دیندا سبحان اللہ چن مینوں رون نہیں نہیں سی دیندہ فرمایا اینی دور تو گلاں پیا کردہ ہے کوئی کملا کہہ سکتا ہے جناب ایک میں ہو گیا چن 3,36,000 میل دور اور چن آسمانہ تے مدنی پاک سرکار زمین تے ایک میں ہو گیا میں کیا جناب ایمی ہو گیا بندہ جناب بتوں کی بچ بیٹھا ہے دوسرا بیلی جناب سعودی عرب دی اندر خانے کعبے دا طواف پیا کردائے انہیں جناب قال ملا کے انہیں جناب سلام کی سکنٹان دی اندر او دی آواز اے دی آواز او دے اخی اے دے جناب سینس نے کمال کیتا ہے ساڑی آواز ہوا تے سوار ہو کے او دی آواز ہوا دے ذریعے اے دے تا جناب منٹاں سکنٹاں چرابتے ہو گئے میں کیا کملا نہ بن ہوا نہ تیرے واسطے بنیے نہ میرے واسطے بنیے اگر ہوا بھی بنیے مصطفیٰ دے صدقے نال بنی اگر تیری میری آواز نو تیرے میرے سلام نو لے جا سکتی ہے پھر سوچ کے دس جنہ دی خاطر ہوا بنی اونا دی جناب آواز نو کیوں نہیں لے جا سکتی میں اجے بھی نہیں سمجھا سکیا توجہ کرو جناب توجہ کرو اگر اوریجنل ایک نمبر جناب گلاب دا پھل ہوئے یا جناب اوریجنل ایک نمبر جناب پرفیوم یا عطر لگایا ہوئے بندہ جناب ایتھے لگا کے بیٹھا ہے دوسرا بندہ جناب مسجد وچ بیٹھا ہے اس بندے دی خوشبو مسجد تک جاوے گی کہ نہیں جاوے گی ہاں نہیں جائے گی خوشبو کیونکہ گیپ آ گیا بچوں اور سنگن دی طاقت تھوڑی ہوندی ہے سنگن دی طاقت تھوڑی تے ویکھن دی طاقت زیادہ ہوندی ہے اسی زمین تے کھڑے ہو کے سورج ویکھ لینے ہیں اور سورج چوتھے آسمان تے حضور پاک فرماندے نے بینکم و بینہا 500 زمین تو لے کے پہلے آسمان دا فاصلہ 500 سال دا پھر آسمان دا کنارہ 500 سال دا پھر دوسرا پھر تیسرا آسمان پھر چوتھا 4 آسمان 4 کنارے 500 دے نال ضرب دے وہ کتنے میل بندے نے لیکن ساڈی نظر منٹاں دے وچ سورج تک چلی جاندی ہے لیکن سنگن دی طاقت تھوڑی ہوندی ہے سنگن دی رینج ایریا تھوڑا ہوندہ ہے اسی سنگ نہیں سکتے لیکن اللہ اکبر توجہ کرو پہلے قرآن پڑھ دئیے بولو قرآن پڑھ دئیے اللہ اکبر باپ کنعان بیٹھے نے بیٹا مصر بیٹھا ہے
جناب بیٹے نے جناب قمیض گلی کے جاؤ میرے والدے گرامی دے اکھاں تے لاؤ اکھاں تے لانا تہاڈا کم میں شفا دینا میرے رب دا کم میں سبحان اللہ قرآن کہندہ ہے جدو قمیض چلی باپ حضرت یعقوب علیہ السلام باپ بھی نبی بیٹا بھی نبی ہے باپ اپنے پوتریاں دوتریاں نو کہندہ ہے انی لَأَجِدُ رِيحَ يُوسُف لَوْلَا أَن تُفَنِّدُونَ باپ کہندے نے اپنے پوتریاں تے دوتریاں نو کہ اے میرے پوتریو میں نو حضرت یوسف علیہ السلام دی خوشبو آ رہی ہے یوسف علیہ السلام دی کی آ رہی ہے ان جناب بیٹا کتھے باپ کتھے سونگن دی طاقت سونگن دا ایریا رینج تھوڑی ہوندی ہے سونگ کے دسیا کہ ساڑی سونگن دی طاقت دا ایک کمال ہے پھر سوچ کے دسو ویکھن دی طاقت دا کی کمال ہو اسی طرح مدنی پاک سرکار مدینۃ المنورہ بیٹھے نے مدینۃ المنورہ بیٹھے نے اگر پوری توجہ کرو تو پھر ایک گل سنا دی سبحان اللہ قمیض لگتی رہی ہے نا جسم لگتی رہی چمتی رہی ہے جسم حضرت یوسف علیہ السلام دا یہ شفا ملی باپ دیاں اکھاں روشن ہو گئیاں دوجے مقام تے قرآن کہندا ہے انیاں نے آنا جڑے جمع کرو اندے ہوندے سن عیسیٰ علیہ السلام کو لے آنا آ کے کہنا اے عیسیٰ ذرا اپنا ہاتھ پھیرو عیسیٰ علیہ السلام نے اپنا ہاتھ پھیرنا اللہ کریم نے شفا دے دینی اکھاں روشن ہو جانیاں او دے قمیض لگے اکھاں روشن ہوندیاں نے اے دے ہاتھ لگن اکھاں روشن ہوندیاں نے تسی پوری توجہ کرو جڑا اپنا ہاتھ لا کے اکھاں روشن کرے انہاں نو عیسیٰ علیہ السلام آکھدے نے جڑا قمیض اپنی بیچ کے اکھاں روشن کرے انہاں نو یوسف علیہ السلام آکھدے نے تے جس کریم آقا دا آپا میلاد سجا کے بیٹھے ہاں مدینے وچ ایک عورت سی کلمہ پڑھدی سی باپ کلمہ نہیں سی پڑھدا مذہب دا یہودی سی بڑا امیر ترین بندہ بڑے بڑے حکیمہ طبیبہ کو علاج کروایا تھک کر کے بہ گیا مایوس ہو گیا بھی کر لگی ابا پریشان نہ ہو مدینے وچ ایک بڑا سمجھدار حکیم تے طبیب آیا ہے جڑا جاندا ہے شفا لے کے آندا ہے پوری توجہ کرو میں قرآن پڑھن لگیا فرمایا یاسین والقرآن الحکیم یاسین والقرآن اچھی بولو والقرآن الحکیم کہندے نہیں گلی گلی کہ ساڈی محلے چ حکیم رہندا ہے ٹٹی تے حکیم رہندا ہے قرآن پڑھو قرآن کے اندر میں حکیم ہاں والقرآن الحکیم دوسری آیا مبارکہ پڑھن لگیا فرمایا یسبح للہ ما فی السماوات وما فی الارض المالک القدوس العزیز الحکیم سورہ جمعہ دی پہلی آیا مبارکہ اللہ اندر شک نہیں کرنا جی میں قرآن حکیم ہے میں رب بھی حکیم ہوں اسی سارے بیمار بیٹھے ہیں اسی سارے کی بیٹھے ہیں بیمار آقو کہ حضرت صاحب بیمار کر چھڑے جیسی کہ بالکل صحت مند ہٹے کٹے تندرست بیٹھے ہیں بیمار کی میں ہاں میں دسنا بیمار بیٹھے ہو کوئی نماز نہ پڑھن دا مریض ہے کوئی زکاة نہ دین دا مریض ہے کوئی جناب ہیرا پھیری کرن دا مریض ہے کوئی جناب سودی کاروبار کرن دا مریض ہے کئی جناب غریبان دے حق کھان دا مریض ہے کوئی جھوٹ بولن دا مریض ہے کوئی غیبت کرن دا بیمار ہے کوئی جناب تہمت چغلی بہتان لگان دا مریض ہے اور جدو اسی جو مریض بیٹھے ہیں دو حکیم ساڑھے کوڑے موجود نے قرآن بھی حکیم رب بھی حکیم کہ کیوں نہ پھر اسی انہا حکیمہ کلو آدھا علاج ہی کروا لئیے انہا حکیمہ کلو کی کروا لئیے اچھی بولو انہا حکیمہ کلو کی کروا لئیے
یہ علاج ایسا کریں گے بھی دوبارہ بیماری نے نیڑے لگنا بھی نہیں. اچھی بولو. قرآن بھی حکیم رب بھی حکیم. اگلا جملہ دل کی تختی تے جگہ دیو. قرآن بھی حکیم رب بھی حکیم. قرآن دیاں ساریاں حکمتاں رب دیاں ساریاں حکمتاں جس وجود وچوں نکلدیاں نے نا اس وجود نو ذات مصطفیٰ آکھ دے. سبحان اللہ. اس وجود نو ذات مصطفیٰ آکھ دے جے. توجہ کرو. عیسیٰ ہاتھ لا کے اکھا روشن کر. یوسف قمیض دے کے اکھا روشن کرے. دھی آئی من باپ تو پوچھ کے کہ باپ جان دی بھی لوڑ کوئی نہیں. حکیم ایڈا سمجھدار ہے. بیٹی آئی مسجد نبوی شریف وچ کریم آقا نماز پڑھاندے پہنے. دھی بڑی سیانی سی اور اس دھی دا عقیدہ سنیاں دے نال ملدا سی. سنیاں دا عقیدے دے نال ملدا سی. دھی نے کی کیتا حضور دے جوڑے اٹھائے نالین مبارک جوتے مبارک اٹھائے اٹھا کے جھاڑے جھاڑ کے مٹی نو جمع کیتا. مٹی نو جمع کر کے گھر آئی. باپ دیاں اکھاں وچ سرمو بھر کے لگایا. علماء نے لکھیا ہے اندازہ کوئی نہیں لا سکیا کہ سرمچو پہلے اکھاں وچ گیا ہے کہ اکھاں دی روشنی پہلے آئی ہے. سبحان اللہ. جیڑا ہاتھ لا کے اکھاں روشن کرے انہاں نو عیسیٰ آکھدے نے. جیڑا قمیض بھیج کے جڑی جسم نال ڈائریکٹ ٹچ ہوندی رہی ہے او بھیج کے اکھاں روشن کرے انہاں نو یوسف آکھدے نے. اور جنہاں دے قدماں نال جوتے لگن جوتیاں نال مٹی لگے مٹی اکھاں چ پوے اکھاں روشن ہو جان انہاں نو حسین دا نانا آکھ. سبحان اللہ. انہاں نو حسین دا نانا آکھدے جے. توجہ کرو. جدو اکھاں روشن ہو گیا یہودی کہنے لگیا میں حکیم ملن تو بغیر نہیں رہنا. سبحان اللہ. میں تے نظرانہ شذرانہ خدمت ضرور کرنی. مینوں لے چل. دی جان دی سی ہے بدبخت ہے بھی باپ. انہیں جدو سننا ہے نا کہ حضور کو آیا تے ایک بڑا کر پائے گا. جدو مجبور کیتا تے مجبور کرن تو بعد جدو دی نے دسیا اس بدبخت نے چھری پکڑی اکھ چ ماری. اکھ دا ڈیلا باہر کڈے دوبارہ ڈیلا آپے آوے. سبحان اللہ. چھری مارے اکھ دا ڈیلا باہر کڈے ڈیلا دوبارہ آوے. تھک کر گیا. ہاتھ پہ گئے بھی تو آواز آئی او نتان قیامت تے آ سکتی ہے. اکھ دا ڈیلا باہر نہیں آ سکتا کیونکہ جاندا نہیں اس اکھ نو خاک مصطفیٰ دے نال نسبت ہو گئی ہے. نسبت ہو گئی ہے. نسبت ہو گئی ہے. توجہ کرو. میں سمجھا رہا سی. توجہ کرو. سونگن دی طاقت تھوڑی ہوندی ہے ویکھن دی طاقت. حضور چن نو جڑا چن نال گلاں پکڑدے نے تے چن حضور نال گلاں پکڑدا ایویں نہیں. ہن حضور نے سینہ مبارک کھولیا سینہ ننگا کر کے یمن والے منہ کیتا تے کہن لگے انی لاجدو نفس الرحمن من قبل الیمن. صحابہ یمن وچ کرن وچ اویس وچ سینہ تے سینے وچ دل تے دل وچ ساڈا پیار ٹھاٹھاں پیا ماردا ہے. سبحان اللہ. ٹھاٹھاں پیا ماردا ہے. انہاں دی محبت دی خوشبو نو میں اس مقام تے سنگے اور سن کے تہانوں دسیا جس نبی دی سنگن دی طاقت ہے عالم سوچ کے دسو اس نبی دی ویکھن دا کی طاقت کی عالم ہوے گا. اس واسطے حضور فرماندے نے چن میرے نال گلاں کردا سی تے میں چن نال گلاں کردا سی. میں کسے گل تے رونا چاہندا سی چن مینوں رون نہیں سی دیندا. حضور پاک فرماندے نے کہ اے چاچا بس تو اے ویکھ کے عجیب و غریب تے حیران ہو گئے. عرض کیتی آقا ہاں تاں ہی تے کلمہ پڑھیا کہ چن تہاڈی انگلی دے اشارے تے کھیڑدا سی. نبی پاک نے فرمایا چچا میں تینوں اس تو بھی زیادہ حیران کر دین والی گل نہ سناواں. چچا عرض کردا آقا سناؤ. حضور پاک نے فرمایا جدوں میں اپنی والدہ ماجدہ دے شکم اطہر دے اندر ساں جیڑی قلم لوح محفوظ تے جلدی سی او دی آواز نو میں اپنی اماں جان دے شکم اطہر دے اندر سن لیندا سا. سبحان اللہ. سن لیندا سی سماعت فرما لیندا سی. ساڈے بچے چونکہ خاکی نے نا انہاں دے کھلونے بھی خاکی. حضور خود نور سی تے کھلونا بھی اچھی بولو نور. کھلونا بھی نور. قاعدہ کلیا یاد رکھو لوہا لوہے نو کٹے
ਹੀਰਾ ਹੀਰੇ ਨੂੰ ਕੱਟੇ ਤੇ ਚੰਨ ਚੰਨ ਨੂੰ ਕੱਟੇ ਹੁਜ਼ੂਰ ਨੇ ਨੂਰ ਨੂਰ ਨੂੰ ਕੱਟੇ ਹੁਜ਼ੂਰ ਨੇ ਚੰਨ ਨੂੰ ਕੱਟ ਕੇ ਦੱਸਿਆ ਜਿਵੇਂ ਚੰਨ ਨੂਰੇ ਇਵੇਂ ਆਮਨਾ ਦਾ ਲਾਲ ਵੀ ਨੂਰੇ ਖਿਲੌਣਾ ਨੂਰ ਦਾ ਕਿਉਂਕਿ ਹੁਜ਼ੂਰ ਖੁਦ ਸਰਾਪਾ ਨੂਰ ਸੰਤਾਂ ਸ਼ਾਇਰ ਬੋਲਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਂਗਲੀ ਨੂੰ ਹਿਲਾਉਂਦੇ ਨੇ ਪਹਿਚਾਨ ਨੂੰ ਖਿੜਾਉਂਦੇ ਨੇ ਉਂਗਲੀ ਨੂੰ ਹਿਲਾਉਂਦੇ ਨੇ ਪਹਿਚਾਨ ਨੂੰ ਖਿੜਾਉਂਦੇ ਨੇ ਸੌ ਰੱਬ ਦੀ ਚੰਨ ਫਲਕੀ चन फलकी पढ़ो पढ़ो मिल के पढ़ो सौ रब दिए चन फलकी आका दा खिड़ाना तवज्जो करी जनाब अपनी गुफ्तगू को खत्म कर लगे अल्लाहु अकबर तवज्जो कर मदनी पाक सरकार सिर्फ नूरी नहीं सिर्फ नूर ही नहीं बल्कि नूर करदा की मतलब है तवज्जो करो जनाब नूर करदा मतलब है वे कि जिस चीज दी निस्बत हुजूर नाल हो जावे वो चीज भी नूर बन जाती है सुभान अल्लाह वो चीज भी नूर अल्लाहु अकबर सही हदीस मुबारका साहिबे मिशकात ने लिखा है उस्तुल गाबा दे अंदर भी मौजूद है मदनी पाक सरकार दे यार होबदार मदनी पाक सरकार तो दीन दियां गल्लां पे पुछदे ने रात दा वक्त है दीन दियां गल्लां पुछदियां रात काफी गुजर गई हनेरी रात सी जदों मस्जिद तो बाहर निकले रात छा चुकी है गालिब आ चुकी है हनेरा बहुत ज्यादा है मदनी पाक छड़ी नो हाथ लांदे ने छड़ी भी जगमग जगमग पई कर दिए ओ बेली जा रहे ने कदे सज्जे कदे खब्बे कदे अगे कदे पीछे मिसाल दे के समझाना चाहना वा एक बेली दा घर बुद्धो की सी एक बेली दा घर टिब्बी ते या टिब्बी तो अगे जिदा घर बुद्धो की सी छोटी बेली ओ लब के ले आया सी दूजा बेली आंदा सोटी मैनू दे दे मेरा घर अगे मैं चला जावांगा ओ आंदा ना ना सारी दुनिया भी आ जावे सारी दुनिया दे खजाने भी मिल जावन सोटी नहीं देनी ओ कहंदे ने क्यों नहीं देनी ओ आंदा जनाब मरना है मौत मिट्टी आमनी है कब्र विच भी जाना है जदों आखिरी वक्त आवेगा औलाद नु नसीहत करांगा जदों मर जावां गुस्ल दे लवो कफन पहना लवो कब्र विच रखन लग्या ए सोटी भी मेरे नाल रख दिया जे जेड़ी बाहर जगमग कर सकदी है ओ कब्र दे अंदर भी जगमग कर सकदी अल्लाहु अकबर सहाबाए अकराम दा कीता कितना खूबसूरत सी बिल्कुल सुनिया दे अकीदे वर्गा सी अल्लाहु अकबर दूजा सहाबी मायूस नहीं होया वो कहंदा चलो सोटी ना दे चानन कर सोटी होर लभिए जदों जनाब चानन कीता सोटी होर लभी सोटी दे नाल सोटी लाई ओ भी जगमग बोलते नहीं हो जगमग पे कर दिए नाले जगमग सोटी करवा के नाले कहंदा मुबारक होवे मेरी तवज्जो नहीं सी जड़ी तो गल याद कराई वो कहंदे ने किस गल दी मुबारक आंदे ने जेड़ी वसीयत तुसी अपनी औलाद नु करनी है
میں اوہ وسیعت جا کے اپنی اولاد نو بھی کرانگا سوٹی نال سوٹی لگی او بھی جگمگ پہ کر دیے او جا کے آندھنے وسیعت کرانگا جدو دنیا تو چلا جاواں قبر بن جاوے قبر وچ رکھن لگیاں نال سوٹی بھی رکھ دے آجے جیڑی باہر جگمگ کر سکتی ہے او قبر دے اندر بھی جگمگ کر سکتی ہے سبحان اللہ حضور پاک صرف نور نہیں بلکہ نور کرنے کہ جس چیز دی نسبت حضور نال ہو جاوے وہ چیز ہی نور میری اللہ حضرت نے احمد نہیں نہ کیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گرانا یقین جانو آج اگر اسی بھی چمک دے پیاں کہ صدقہ نور مصطفیٰ دائے کائنات جنہ بھی اجالا جنہ بھی روشنی جنہ بھی نور ہے صدقہ نور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اگر حضور نہ دے کائنات جو اجالے روشنی نہ ہوتی جو کچھ بھی چمکے ہے ایویں نہیں اللہ حضرت کہندے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے چمک جنوں بھی ملی ہے نور مصطفیٰ کولوں ملی اور ایہو گل کی دیئے سخی سلطان العارفین سبحان اللہ تقریر میں زندہ لوگوں میں کر رہے ہیں سبحان اللہ اپنے زندہ ہونے کا ثبوت دیو سبحان اللہ اللہ اکبر حضرت سخی سلطان العارفین پیر حق باہو رحمت اللہ تعالی آپ نے بھی یہ ہو گل کی تھی آپ فرمان دینے چڑھ وچنا تے کر رسنائی تیرا ذکر کرے کر رسنائی تیرا ذکر کرے دے تارے ہو گلیاں دے وچ پھرن نہیں مانے بنجارے ہو شال مسافر کوئی نہ تھیوے ککھ جنا تھی بھارے جنی دیر تک دو نور نہ ہو کوئی حقیقت نظر آندی نہیں قرآن پاک دے اندر قرآن دی گل جتھے آئی ہے لفظ انزلنا آیا ہے حضور دی گل جتھے آئی ہے لفظ جاءکم آیا ہے
ਤੀਜੀ ਗੱਲ ਲੋਹਾ ਲੋਹੇ ਨੂੰ ਕੱਟੇ ਹੀਰਾ ਹੀਰੇ ਨੂੰ ਕੱਟੇ ਤੇ ਨੂਰ ਨੂਰ ਨੂੰ ਕੱਟੇ ਨੂਰ ਕੱਟੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨੂਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਵੀ ਹੋਵੇ ਨੂਰ ਚਮਕਦਾ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਬੰਦਾ ਹਨੇਰੇ 'ਚ ਬਹਿ ਜਾਵੇ ਤੇ ਕਿੱਡੀ ਤਾਜਬ ਔਰ ਹੈਰਾਨਗੀ ਦੀ ਬਾਤ ਹੈ ਕਿ ਨੂਰ ਚਮਕਦਾ ਵੀ ਪਿਆ ਹੈ ਜ਼ਰੂਰਤ ਵੀ ਹੈ ਤੇ ਫਿਰ ਵੀ ਬੰਦਾ ਹਨੇਰੇ 'ਚ ਅਸੀਂ ਕਿਧਰੇ ਹਨੇਰੇ 'ਚ ਤੇ ਨਹੀਂ ਬੈਠੇ ਬੋਲੀਏ ਵੀ ਨਹੀਂ ਹੈਗੇ ਆ ਬਿਲਕੁਲ ਹੁਣ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਸ਼ਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਉਹ ਦੱਸੋ ਨੂਰ ਵਿੱਚ ਕਿ ਹਨੇਰੇ ਵਿੱਚ ਨੇਰੇ ਚ ਮੈਂ ਅਜੇ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਦੇ ਵਿੱਚ ਕਾਮਯਾਬ ਨਹੀਂ ਹੋਇਆ ਮੈਂ ਫਿਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਵੀ ਅਸੀਂ ਹਨੇਰੇ ਵਿੱਚ ਹਾਂ ਰਬੀਉਲ ਅਵਲ ਦਾ ਮਹੀਨਾ ਤੇ ਹੁਣ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਤੇ ਮਹੀਨਾ ਚੱਲ ਰਿਹਾ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਦਾ ਰਬੀਉਲ ਅਵਲ ਦੇ ਮਹੀਨੇ ਵਿੱਚ ਬਿਲਖਸੂਸ 12 ਵਾਲੇ ਦਿਨ ਬੰਦੇ ਪਤਾ ਕੀ ਕਰਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਵੀ ਦੋਸਤ ਅਹਬਾਬ ਲਾਹੌਰ ਵਾਲੇ ਤੋਹਫਾ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਬੜੀ ਅਕੀਦਤ ਨਾਲ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਾਲੈਨੇ ਪਾਕ ਦਾ ਤੋਹਫਾ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਉਹ ਕਈ ਸੀਨੇ ਤੇ ਲਾ ਲੈਂਦੇ ਨੇ ਤੇ ਜਿਹਨੇ ਇਮਾਮਾ ਸ਼ਰੀਫ ਜਾਂ ਟੋਪੀ ਸ਼ਰੀਫ ਰੱਖੀ ਹੋਵੇ ਉਹ ਫਿਰ ਇੱਥੇ ਲਗਾ ਲੈਂਦਾ ਹੈ ਨਾਲੈਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਜੂਤੇ ਮੁਬਾਰਕਾਂ ਦਾ ਨਕਸ਼ਾ ਉਹਦੀ ਸ਼ਬੀਹ ਉਹਦਾ ਅਕਸ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਨਾਲੈਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੇ ਜੂਤੇ ਮੁਬਾਰਕ ਦਾ ਤਲਕ ਇਨਸਾਨ ਦੇ ਕਿਸ ਹਿੱਸੇ ਨਾਲ ਹੁੰਦਾ ਹੈ ਜੀ ਪੈਰਾਂ ਨਾਲ ਕਦਮਾਂ ਨਾਲ ਹੁਣ ਜੂਤੇ ਮੁਬਾਰਕ ਦਾ ਤਲਕ ਸੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਜਿੱਦਾਂ ਤਲਕ ਸੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਸੀਨੇ ਤੇ ਲੈ ਆਏ ਜਾਂ ਉਹਨੂੰ ਅਸੀਂ ਉਹਦੀ ਪਛਾਣੀ ਤੇ ਲੈ ਗਏ ਤੇ ਮੁਹੱਬਤ ਦੇ ਦਾਅਵੇ ਕੀਤੇ ਕਿ ਵੇਖੋ ਸਾਨੂੰ ਕਿੰਨਾ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ ਅਸੀਂ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਇੱਥੇ ਲੈ ਆਏ ਹਾਂ ਜੁੱਤਿਆਂ ਨੂੰ ਇੱਥੇ ਲੈ ਆਏ ਹਾਂ ਜਿੱਦਾਂ ਤਲਕ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਸੀ ਉਹਨੂੰ ਸੀਨੇ ਤੇ ਲੈ ਗਏ ਉਹਨੂੰ ਜਨਾਬ ਪਛਾਣੀ ਤੇ ਲੈ ਗਏ ਤੇ ਜਿੱਦਾਂ ਤਲਕ ਸੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਚਿਹਰੇ ਨਾਲ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਕਿੱਥੇ ਲੈ ਗਏ ਗੰਦੀਆਂ ਨਾਲੀਆਂ ਵਿੱਚ ਰੋੜੀਆਂ ਤੇ दसो सोच के दसो में हुजूर राजी होंगे सिर्फ नालैन मुबारक दा अक्स शबी ओ ते असी सीनिया ते ला लिया या पेशानियां ते ला रहे लेकिन जिंदा तल्लक हुजूर दे चेहरे नाल सी काश आखिरी गल गुफ्तगू मेरी खत्म इस्लाम दे 5 रुकन ने कलमा नमाज रोजा हज ज़कात कितने सारे बोलो एक मर्तबा कलमा नमाज रोजा हज फैसला तुहाडे ते छड़ना है गल तुहाडे ते छड़नी है पंचायती तुहानू बनाना है भी तुसी की फैसला करदे हो तवज्जो करो 5 रुकन सी सलाम दे कलमा नमाज रोजा हज ज़कात ज़कात गरीब बंदे ते है कि नहीं नहीं गरीब बंदे ते ज़कात साहिब सीयत अमीर बंदे ते जेड़ा साहिब निसाब नूं पहुंचे ओदे ते ज़कात है 5 रुकन सन पता लग्या विचों एक दी छुट्टी होगी किदी ज़कात दी नंबर 2 हज हज फर्ज सी इस्लाम दा रुकन है पूछना चाहना गरीब नु माफी है कि नहीं है बोलो माफी गरीब नु माफी ज़कात दी भी माफी मिल गई हज दी भी तीजा रुकन सी रोजा पूछना चाहना जेड़ा बंदा बीमार है रोजे नहीं रख सकता माफी है कि नहीं है कुरान कह रहा मुसाफिर नु छुट्टी जिन्हें शरी सफर करना है एक साइड का 92 किलोमीटर होवे ते इफ्तारी तू सहरी तू पहले आदे पिंडू आदे घर चो भी निकल गया होवे ओनू भी छुट्टी तीना दी छुट्टी होगी ज़कात दी भी हज दी भी रोजे दी भी पीछे कितने रह गए 2 एक रह गई नमाज ते एक रह गया कलमा कलमे दे बारे भी कुरान विच अल्लाह पाक फरमांदा है जी कोई तलवार धौन ते रख लवे ना तो वो आखे भी हुण तू कलमा पढ़ ते मैं मुड़ तेरी धौन लाना ते
تے اللہ آندا ہے قرآن چ بھی ہن کلمہ نہ پڑھی ہن کلمہ بھی ایویں دھون ضرور لوانی نہ پڑھی بلکہ کو اگر نا پسندیدہ جملہ رب رسول دے بارے بولنا بھی پوے تے زبانی بول لوی دل وچ او نہ ہوے دل وچ گل کو ہو رہی ہوے دل وچ رب رسول ہی ہوے تے بول لوی تینوں معافی ہے پتہ لگیا چاراں دی چھٹی ہو گئی ہن رہ گئی ہے پیچھے نماز تواڈے تو پوچھنا ہے غریب نو معافی مریض نو معافی مسافر نو معافی تندرست نو معافی امیر نو معافی عورت نو معافی بندے نو معافی تے مڑسی کتے کھڑے ہنیرے وچ کے نور وچ اچھی بولو ہنیرے وچ اور جس چیز دی معافی کوئی نہیں ہر حال وچ پڑھو بیمار ہو تاں پڑھو تندرست ہو تاں پڑھو گھر چ بیٹھے ہو تاں پڑھو سفر وچ ہو تاں پڑھو ساڈی توجہ ہی کوئی نہیں اور بندہ مسلمان 5 وقت دا نمازی جدو قبر چ جاندا ہے حضور پاک فرماندے نے جدو اکھ کھلدی ہے تے اونوں اثر دا ٹائم لگدا ہے سورج سامنے آ جاندا ہے دن ڈبدا پیا ہے اودوں فرشتے آ کے بٹھاندے نے اکھاں ملدا ہے حضور پاک فرماندے نے اکھاں ملدا ہے فرشتے بٹھا رہے نے میں بھی حساب کتاب دے او اکھاں ملدا ہے سامنے سورج ڈبدا نظر آندا ہے او آندا یار حساب کتاب بچ لے لیا جے پہلے مینوں اثر دی نماز پڑھ لیندے نماز پڑھ لیندے ہو اللہ اکبر او آندے نے تو قبر وچ بھی آ کے نماز نہیں بھولیا او آندا میں دنیا تے نہیں سی بھولیا سبحان اللہ دنیا تے 5 وقت دا نمازی ساں دوستو شارحین لکھ دے نے اللہ پاک فرماندا ہے فرشتیوں واپس آ جاؤ ہن اس بندے کول حساب کی لینا جڑا قبر وچ بھی آ کے نماز نو یاد رکھیا نماز پڑھ رہا سبحان اللہ اپنے آپ کو دوستو پیغام اس محفل دا ہنیرے چ نہ رہو نور چاہو نور چمک رہا ہے سانو نور دی ضرورت بھی ہے تے پھر اسی ہنیرے چ رہیے ساڈی بدبختی ہے محرومی ہے اسی جناب سعادت تو خیر تو دور ہاں اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے سانو 5 وقت دا نمازی بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ہردیہ نات دے واسطے بچہ بڑی پیاری ناز شریف پڑھ رہا ہے اس دی ناز شریف اس بعد پھر جی میں بھائی میزبانہ دا ترتیب ہوئے گی اس طرح انشاءاللہ محفل نو اگے چلاواں گے تھکے تے نہیں